السلام علیکم دوستو، اس ویلے اسی موجود آں ایرڈ یونیورسٹی دے وچ آئے آں۔ ایتھے جیہڑی یونیورسٹی اے، اوہناں دی سلور جوبلی دا پروگرام چل رہیا، ڈفرنٹ سٹالز جیہڑے نیں اوہ لگے ہوئے نیں۔ لیکن مینوں بہت ودھیا جیہڑا کم لگیا ایتھے، ایتھے دے جیہڑے ٹیچرز نیں، جیہڑے پروفیسر صاحبان نیں کسے وی فیکلٹی دے، اوہ وی پنجابی دے وچ گل کردے نیں، پنجابی بولن تے مان کردے نیں، فخر کردے نیں۔ اور ایتھے بہت سارے میل اینڈ فیمیل سٹوڈنٹس نال وی ساڈی گل بات ہوئی اے، جو کہ پنجابی زبان جیہڑی اے اوہ ورتدے نیں، پنجابی زبان بولدے نیں۔ ایتھے بہت زیادہ سٹالز لگے ہوئے نیں۔ تسی ایتھے جس ویلے آؤ گے تے بڑا اک ودھیا تہانوں حیرانی والی گل ہوئے گی کہ بہت سارے پنجابی جیہڑے نیں تہانوں ایتھے اک ہی تھاں تے لبھ جان گے۔ ایسی یونیورسٹی، حالانکہ جیہڑے زیادہ پڑھے لکھے منڈے کڑیاں ہوندے نیں، پنجابی نہیں بولدے، لیکن ایتھے بہت سارے سٹوڈنٹ سانوں ملے نیں جیہڑے پنجابی بولدے نیں، پنجابی ورتدے نیں۔ ایتھے اک ودھیا جیہا کانسرٹ جیہڑا اے اوہ وی ارینج کیتا ہویا، جیہدے وچ حدیقہ کیانی آ رہی اے، جیہدے وچ اپنا اللہ دتہ لونے والے دا پتر جیہڑا، کی اوہدا نام آ، اوہ وی آ رہیا اے۔ اور ہور وی ودھیا ودھیا ایتھے پروگرامز جیہڑے نیں آرگنائز کیتے نیں۔ ہیر رانجھا دا پروگرام جیہڑا اوہ آرگنائز کیتا اے۔ پنجابی وچ ڈرامے جیہڑے نیں اوہ ایتھے پیش کیتے جان گے۔ تے ہن ایہہ تاں مینوں نہیں پتا کہ تہانوں ایتھے انٹری جیہڑی اے اوہ الاؤ ہے یا نہیں اے، لیکن تسی ایتھے اگر آ سکدے او، سٹوڈنٹس جیہڑے نیں اوہ خاص طور تے، تے لازمی تسی ایتھے تشریف لے کے آؤ۔